اللہ فرماندے نے میرے بندیو تسی میرا ذکر کرو تسی مینوں یاد کرو میں عرش بری دے تانوں یاد کراں گا. کہو سبحان اللہ. ذرا پھر بولو نبی پاک صلی اللہ علیہ وسلم نا جدوں معراج والی رات معراج تے گئے سن نا میرے بعد توجہ کرنا تھوڑے جے ٹائم اندر مختصر دے اندر میں بیان کرنا انشاءاللہ ٹھیک 10 بجے تک انشاءاللہ 9 بجے تک انشاءاللہ میں تھوڑا جا بیان کرنا تے تھوڑی جی تساں میرے نال بھی تعاون کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نا معراج والی رات جس وقت آسمان تے گئے سن اللہ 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 تے آسمانہ تے گئے نا 7ویں آسمان تے پہنچے بابیو 7ویں آسمان تے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما ہوئے. دیکھیا کہ 7ویں آسمان تو اتے نا بیت المعمور ہے سبحان اللہ تے سیدنا حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور دی دیوار دے نال کمر لا کے رب دیاں تعریفاں فرما رہے سی. سبحان اللہ اللہ پاک دیاں تعریفاں کر دے. پاک پیغمبر علیہ السلام دے نال ملاقات ہوئی. جناب ابراہیم علیہ السلام نے پتہ کی کیا سی میں ایک پیغام دینا چاہنا جیڑا پیغام ابراہیم علیہ السلام نے نا نبی پاک دی امت کو پیغام دیتا ہے. ابراہیم علیہ السلام نے فرمایا اے محمد اے بیٹے صلی اللہ علیہ وسلم اپنی امت نو 2 پیغام دے آجے. پہلا پیغام میرا سلام دے آجے کو سبحان اللہ. اور نبی ابراہیم نبی آخری نبی دی امت نو سلام کرے. نبی ابراہیم تینوں سلام کرے مینوں سلام کرے پوری نبی پاک دی پوری امت نو سلام کرے. اس امت دا کیسا حال ہے اللہ اللہ اللہ. اج ویکھو رب دا قرآن سنایا جا رہا ہے. میرے محترم بھائی حافظ صاحب قرآن سنا رہے سی اور اج ساڈا یہ حال ہے کہ باہر محفل لگیا ہونا شیطانی محفل شیطانی پروپیگنڈے ہوندے ہون اور شیطانی کھیت دے تماشے ہوندے ہون. اوتھے لوگ سارا پنڈ اکٹھا ہو جائے گا جدوں رب دا قرآن ہوندا ہے محبوب دا سچا فرمان سنایا جاندا ہے. اے حال ہے بندے 10-15 مسجد دے اندر. افسوس دی گا بات ہے نا ابراہیم علیہ السلام نے کدے پتہ کی کیا سی. ابراہیم علیہ السلام نے فرمایا کہ اے محمد اپنی امت نو پہلا پیغام دیا جے کہ ابراہیم تانوں سلام آکھدا ہے. کہو سبحان اللہ. اور دوسرا پیغام کیے دوسرا پیغام ہے کہ جنت دی زمین بڑی سرخیز ہے. جنت دی زمین بڑی پیاری ہے. جنت دی زمین بڑی میٹھی ہے. او دے اندر پودے لایا کرو. کی کرنا ہے بولو او دے اندر کی کرنا ہے محترم او دے اندر پودے لانے نے. اللہ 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 اے پیغام لے کے نبی پاک اپنی امت کو لائے نے. سبحان اللہ سبحان اللہ. صحابہ نے سوڑیا اس جنت پودے کیویں لانے نے لانے نے نا انشاءاللہ اسی جنت پودے لانے نے. اللہ اللہ اللہ. اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ اس جنت پودے انج دے لانے نے سبحان اللہ. اور جنہ دیاں ٹہنیاں بھی سونے دیاں ہونیاں نے جنہ دے تلے بھی سونے دے ہون گے تے پھل او ہون گے جڑے نام مکن والے تسی کھاندے رہو گے پیچھے لگدے رہن گے. کہو سبحان اللہ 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 اللہ. لو میں دساں کو کیویں جنت پودے لگن گے. اللہ میرے نال پڑھنا ہے سبحان اللہ. تسی بھی کہو سبحان اللہ. پھر کہو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا
الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ. اے جنت دے پودے انشاءاللہ سی لاڑے نے جنت دے اندر. میرے وہاں دے حدیث یاد آئی پاک پیغمبر جناب محمد رسول اللہ پھر کہو صلی اللہ ہو ٹھلے نہیں پہنا تھوڑا جا ٹائم ہے. محبوب علیہ السلام نا مدینہ پاک دی پیاری زندگی گزارے سی. سبحان اللہ سیرت دی کتاب دے اندر لکھیا ہے کہ نبی پاک جا رہے سن بابیو تے جناب سیدنا ابو ہریرہ کو رضی اللہ تعالیٰ فرما دے نے میں نا یہ میرے ہاتھ سے ایک پودا سی کھجور دا تے میں اپنی زمین دے اندر جا کے لان واسطے جا رہا سی تے ملاقات ہو گئی آمنہ دے لال کو صلی اللہ ہو. ملاقات ہو گئی سبحان اللہ تے میں پودا ہاتھ پکڑیا. آقا پوچھتے نے ابو ہریرہ کدھر جا رہے ہیں؟ آکھیا سونیا میں اپنی زمین پودا لان واسطے جا رہے ہیں پودا لگان واسطے جا رہے ہیں. سبحان اللہ. تو آقا فرما دینے ابو ہریرہ میں تینوں سونے پودے نہ دہاں کہو سبحان اللہ. میں سونے پودے نہ دساں اللہ. تے ابو ہریرہ فرما دینے سونیا جلدی کرو دیر نہ کرو. سبحان اللہ. آقا فرماتے ہیں ابو ہریرہ پھر پڑھ سبحان اللہ الحمدللہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ. آقا فرماتے ہیں ابو ہریرہ میں محمد جڑے کلمات دسے نے اے پڑھ تو لے جنت چ رب پودے لا چھٹے گا. لاؤ گے نا اللہ. جڑی سورہ مقدسہ میں تسا آپ دے سامنے تلاوت کیتی ہے نا سورہ کوثر ہے چھوٹی لیکن یہ دے اندر اللہ نے مواد بڑا رکھی ہے. یہ دا مواد بڑا ہے. اللہ اکبر کبیرہ قربان جائیے. پاک پیغمبر اے سورہ مکی سورت مکہ مکرمہ دے اندر نازل ہوئی. کیوں نازل ہوئی؟ یہ دا شان نزول دسا. شان نزول ایسی حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے ابن کثیر دے اندر اس روایت نو بیان کیتا ہے. پاک پیغمبر علیہ السلام دا بیٹا فوت ہو گیا نا. میرے محبوب دا بیٹا لگتے جگر میرے محبوب دا دل دا ٹکڑا فوت ہو گیا. محبوب علیہ السلام انج اپنی گود اندر اپنے بیٹے نو رکھیا تے دشمن آئے موقع مل گیا. دشمنوں موقع مل گیا. عاص بن وائل مکے دا بڑا بڑا چودھری ہے. اے آیا آ کے پتہ کی آندا ہے محمد آ کے چودھریاں نو آندا ہے او چودھریو اج محمد دی نسل مک گئی ہے نعوذ باللہ لیعوذ باللہ. لوگوں جنہ دے بیٹے فوت ہو جان پتہ انہاں نہیں ہوندا ہے نا جنہ دے دل دے ٹکڑے دنیا تو چلے جان اے تے انہاں نو پتہ ہوندا ہے اے صدمہ کیڈا کو ہوندا ہے. اللہ اکبر اللہ. میرے پاک پیغمبر علیہ السلام نو اے مکے والے پتہ کی آندے نے نعوذ باللہ اللہ یعوذ باللہ اج محمد دی نسل ختم ہو گئی ہے. نہ محمد دم کٹا دم بری دا بے نسل آئے اے دیاں نسلاں مک گئیاں نے. انہوں پلا کنے یاد کرنا ہے کون انہوں یاد کرے گا؟ انہاں کملیاں نو کی پتہ سی انہاں بے نصیباں نو کی پتہ سی کہ جدا رب آسماناں تے جدا اللہ آسماناں تے وے او جدا رب عرش برید اپنے محبوب دیاں عظمتاں دا پہ تذکرہ کر رہا ہے او جدا رب عرش برید اوپر بیٹھا ہے. اللہ جڑا اپنے نبی دے ہر موڑ دے ہوتے ہر موقع دے ہر لمحے تے ہر جگہ تے اپنے نبی دی امداد بھی کر دے تے اپنے پیارے پیغمبر دی عزت بھی کرواندا ہے. اللہ پتہ کی آندا ہے اللہ فرمان دے نے وَتُوَزِّرُوا میرے وَتُوَجُّ وَتُوَزِّرُوا وَتُوَكِّرُوا وَتُسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا.
اللہ فرماتے ہیں لوگوں میرے نبی دی عزت بھی کریا کرو میرے محبوب دی توقیر کرو میرے نبی دی امداد بھی کریا جے اللہ اکبر اللہ اللہ اے سورہ کوثر اللہ فرماتے ہیں انا اے ادو نازل ہوئی ہے اللہ فرماتے ہیں انا میرے بات توجہ انا نحن نزل اللہ فرماتے ہیں انا آتینا کل کوثر میرے شیخ جان دینے نا ایدہ ترجمہ کی ہے بے شک ایدے اندر کوئی شک شبہ نہیں ایدے اندر کوئی کمی بیشی نہیں انہا دا مانا بے شک ہے ایدے اندر شک نہیں ہو سکتا سوڑیا جو اس آسمان تے کہہ چھڑے آئے جو آسمان تو پیغام نازل کر چھڑے آئے ایدے اندر رد و بدل نہیں ہوئے گا انہا آتوینا کل کوثر سوڑیا سی تو نو حوض کوثر دا مالک بنا چھڑے ہے اللہ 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 حوض کوثر ہے نا اللہ فرماتے ہیں انا آتینا کل کوثر فصلی سونیا نماز پڑھو نماز پڑھیا کرو ونحر تے قربانی کریا کرو ان شانیہ کہو والابتر تو آڈا دشمن بے نسل ہے تو آڈا دشمن دم کٹ ہے تو آڈا دشمن دم برید ہے اونا دی نسلہ مٹ جاون گیا اونا دی نسلہ ختم ہو جان گیا انہاں دا نام کوئی نہیں لوے گا انہاں دا نام ختم ہو جائے گا سونے اسی تو اڈا نام انج بلند کرانگے علم نشرح لک صدرک ووضعنا عنک بزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک میرے نبی دی شان ہے اللہ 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 آتے نو شان سنا شانا پیر دیا بدر منیر دیا آتے نو شان سنا شانا پیر دیا بدر منیر دیا قسم خدا دی سانا کیتا بڑا سچا ہے سارے امام وچ امام ساڈا اونچا ہے او دے قدماں وچ رل جاواں او دے قدماں وچ رل جاواں شانا پیر دیاں بدر منیر دیاں ایتھے میرے شیخ فرمایا کردے سی نا مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ فرمایا کردے سی نا میرا نبی امام امام دا میور درود سلام دا میرا نبی امام امام دا میور درود سلام دا پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ فرماتے ہیں میرے محبوبہ پریشان ہوئی اسی ہیں و تیرے رکھے ہیں اسی تیرا نام ہی نہ بلند کرانگے تیرا شان نہ بلند کرانگے نا اللہ جی کنہ کو نام بلند ہوئے گا کنہ کو شان بلند ہوئے گا تسی سن دے رہندے ہو اللہ فرماتے ہیں میرے محبوبہ پریشان ہوں دی لوڑ نہیں نہ پریشان ہو منو اپنی کبریائی دی قسم ہے جب تک ایمان لیان والا کوئی کافر مسلمان ہندہ ہے وہ جدو اسلام دی ہندہ ہے سب تو پہلے میری توحید دا پرچار کرے گا سب تو پہلے میری توحید نو قبول کرے گا دوسرے نمبر تے تیری نبوت نو قبول کرے گا جدو میری توحید نو قبول کرے گا تیری نبوت نو نہیں قبول کرے گا او دا ایمان میں آسمان تے قبول ہی نہیں کرانگا او دا اسلام دی رب نو لوڑ
نہیں اللہ اللہ قربان جاواں اللہ پاک نے پتا کی فرمایا اللہ فرماتے نے سونیا نہ پریشان ہو مؤذن اذان دیندا ہے پہلے میری توحید دا تذکرہ کردا ہے بعد تیری رسالت دا تذکرہ کرے گا جب تک تیری رسالت نہیں ہوئے گی او دی اذان قبول نہیں ہوئے گی جس لباس کے اندر تیری توحید تیری عظمت دا تذکرہ نہیں ہوئے گا نماز قبول نہیں ہوئے گی جس حج دے اندر محبوبہ تیرا تذکرہ نہیں ہوئے گا وہ حج قبول نہیں ہوئے گا سونے جب تک نماز جنازہ تک تیری رسالت دیتے کوئی درود نہیں پڑے گا انی دیر تک وہ نماز جنازہ قبول ہی نہیں ہوئے گا اللہ اکبر اللہ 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 فرماندے نے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ترجمہ کرا کیا کہنا ساکی کوثر دا کہو سبحان اللہ کیا کہنا ساکی کوثر دا جتھوں لنگ دا گیا تے رنگ لاندا گیا کیا کہنا ساکی کوثر دا سونا اپنے خون دے پیاسیاں نو سونا اپنے خون دے پیاسیاں نو سینے لاندا گیا تے بخشاندا گیا کیا کہنا ساکی کوثر دا کون نبی اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین کتے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا کتے اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم کہتے اللہ فرماتے ہیں یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا کہتے اللہ فرماتے ہیں یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر اللہ فرماتے ہیں انا آتینک الکوثر فصل لربک وانحر ان شانیک هو الابتر میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب پاک فرماتے نے میں جدو معراج والی رات گیا نا سمانا تے معراج نو ماندے ہو نا ہیں ادھے بولے ہو مان دے ہو نبی پاک دی معراج ماندے ہو نا عرض کی تھی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے پھر کہو عرض کی تھی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی درد ہے برا کے آیا تے واگا پھڑن نو غلام آ گیا ہے سبحان اللہ اور زمین تے غلام ابو بکر جیسے زمین تے غلام عمر فاروق جیسے زمین تے غلام عثمان ذوالنورین جیسے زمین تے غلام علی المرتضیٰ جیسے آسمانی غلام جبرائیل جیسے اللہ اکبر کبیرہ جا اقصا وچ پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظاری وچارے تا جبریل نبیانو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے آواز اندی اللہ فرماندے نے سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير
نہیں سمجھے؟ اللہ فرماندے نے والنجم اذا ہوا 27واں سپارہ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلی. میرا نبی اوتھے گیا جتے کوئی بھی نہیں. میرے بابا جی پتہ کی کہہ گئے نے سناواں بابے ہو سوتے رہن صدیق فاروق ہوری کہہ دیو سوتے رہن صدیق فاروق ہوری تو عرشاں دے آجا چپ کر کے چاڑ براق سواری اتے تے فلکانو سجا جا چپ کر کے. اللہ اللہ آقا فرماتے جدو میں معراج والی رات گیا نا جنت دی سیر کی تھی مینوں ایک بڑی سونی نہر ویکھی بڑی پیاری نظر آئی. سبحان اللہ میں پوچھا جبرائیل اے نہر کیڑی ہے؟ سبحان حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے اس حدیث نو نوٹ فرمایا اس روایت نو بیان کرتے نے نا اللہ آکھیا اے جڑی نہر ہے کیڑی نہر ہے؟ جبرائیل فرماندے نے سونیا اے او نہر ہے جس نہر دے بارے اللہ نے تواڈے نال وعدہ کیتا ہے. کہو سبحان اللہ. اور ساڈے نبی نو اللہ نے آب کوثر نہر عطا کیتی ہے. جاؤ آدم تو لے کر کے آخری پیغمبر عیسیٰ علیہ السلام تک سارے پیغمبر کٹھے کر لو. رب کبریا دی قسم اٹھا کے کہنا چاہنا ہاں سارے نبیاں دے حوض کسے دے ایڈے نہیں ہون گے جنہ حوض اللہ نے میرے نبی نو عطا کر چڑھیا. اللہ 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 ماسٹر جی میرے نبی نو حوض دیتا ہے تے اسی انشاءاللہ اس حوض تے پانی پینا ہے نا انشاءاللہ پیواں گے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں جدوں آب کوثر نہر ویکھی تے جدوں میں ویکھیا میری نظر پہ گئی اس نہر دے اوتے سبحان اللہ تے ایڈے ایڈے وڈے پرندے بیٹھے نے جنہاں دیاں دھوڑاں اونٹاں دے طرح نے. کہو سبحان اللہ. تے ایڈے سونے جانور ایڈے سونے پرندے میں نظر آئے تے میں پوچھا جبرائیل اے پرندے کڈے سونے نے سبحان اللہ. تے جبرائیل فرما دینے سونےاں یہ تواڈے امتی بھی تے سونے ہون گے جنہاں انہاں نو کھانا ہے. سبحان اللہ سبحان اللہ. اللہ پاک نے فرمایا اِنَّا آتَيْنَكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. وہ کہندے سی یہ دا نام مٹ جائے گا. اللہ پاک نے فرمایا وَمَا مُحَمَّدٍ کہہ دو صلی اللہ وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ. سونیا پریشان نہ ہوئی اسی تیرا نام قرآن اندر ہی پا چھڑے آئے. یہ جب تک رب میرا قرآن زندہ رہے گا تیرے امتی پڑھ دے رہن گے تیرا نام پڑھ دے رہن گے تے درود پاک پڑھ دے رہن گے. سبحان اللہ. وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل. آواز ہوندی اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. محمد رسول اللہ محمد اللہ دا رسول ہے. اور جدو تک اے آیت رہنی ہے نا جدو تک سورہ محمد رہنی ہے جدو تک رب دا قرآن رہنا اونی دیر تک میرے محمد دا نام ہی زندہ رہنا ہے. کہو سبحان اللہ. تے پھر میرے شاہ فرمایا کردے سی نا وہ جنہوں رب نہ مارے دنیا دی کوئی طاقت مار سکتی
نہیں نہ مار سکتی اللہ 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 فرماندے نے او آسمانوں تو ڈگ کے نہیں مردا بوٹا جس دے رزق دا ہریا ہوئے او دریا بھی اس نو ڈوبدا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے او جدا ہاتھ اللہ پھڑ لیندے نا جدا رب اپنے نبی دی راکھی بھی کردا رکھوالا بھی اپنے نبی دا ہے تے میرے محبوب دی شان دا بھی رکھوالا کون ہے اللہ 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 قربان جاواں آؤ میں اپنی بات نو کے چلانا چاہنا پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہونا تے دن کیڑا ہونا ہے 50,000 سال دا دن ہونا ہے ایڈا وڈا دن 50,000 سال دا دن ہوئے گا بندے چلے جان گے لوگ جا رہے ہیں پیران دے اندر جتی نہیں لباس بھی کوئی نہیں اللہ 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 چل دے اللہ اللہ میدان عرفات دے اندر پہنچ جان گے میدان عرفات اندر میدان معاشر اندر لوگ پہنچ چکے نے نا سبحان اللہ میرا نبی اپنی امت دا غمخار نبی ہے اپنے نبی دی امت اپنی امت دے بارے سوال کریا کردا رب امتی تقاضا ایک پاس ہے رب نفسی آوازاں ایک پاس ہے رب امتی تقاضا ایک پاس ہے رب نفسی آوازاں ایک پاسے میں صدقے قربان جاؤں میرے پاک پیغمبر جدو قیامت نو میدان معاشر اندر پہنچا لوگ پہنچ گئے نے نا اللہ اللہ لوگ مارے پریشان ہون گئے نے پریشانی دی عالم اندر آدم دی طرف جان گئے نوح علیہ السلام دی طرف جان گئے جناب زکریا یعقوب یوسف علیہ السلام دی طرف جان گئے ہر پاس یوں جواب مل جائے گا اللہ اللہ سارے نبی کہن گے نا اللہ اللہ اسی اللہ دے حضور رب دے سامنے پیش نہیں ہو سکتے جاؤ آمینہ دے لال دا پتہ کرو کہو سبحان اللہ آخری نبی محمد دا پتہ کرو نا وہی نبی غمخار نبی ہے میرے پیارے نبی میرے سونے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے رب امتی آکھن ہر ویلے غمخار دیاں کیا باتاں نے رب امتی آکھن ہر ویلے غمخار دیاں کیا باتاں نے اللہ اللہ ہن لوگ سارے کٹھے ہو کر گے نا میرے پاک پیغمبر علیہ السلام دا انتخاب کرن گے میرے محبوب دی طرف چلے جان گے میرے پاک پیغمبر پہچان لان گے میرے امتی آ گئے نے نا میرے امتی آ گئے نے اللہ اللہ آقا فرماندے نے میرے امتیوں ٹھہر جاؤ نا اللہ اللہ دی اس پاک دی اندر ہوندا ہے میرے محبوب علیہ السلام اللہ اللہ رب دے عرش دے سائے تھلے سجدہ رے سو جان گے نا سجدہ کرن گے اپنی امت دے وارے اللہ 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 قربان جاواں نبی پاک اپنی امت دے بارے سجدہ کرن گے اللہ اللہ میری امت اللہ میری امت تو جواب ملے گا جواب کی مل رہا ہے سونیا ارفع راسک سونیا سر اٹھاؤ نا سال توتا اے میرے محبوبہ تسی منگی جاؤ میں رب تانوں عطا کری جانا وا میں رب تانوں عطا کری جانا وا سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام مختصر بات دو چار باتاں کرنا اپنی بات نو مکانا چاہنا محبوب علیہ السلام فرما دے اللہ میری امت نو معاف فرما دے میری امت رحم فرما دینا اللہ اکبر اللہ اللہ آؤ اے ویکھو نا ایک حوض نظر آیا ایک حوض نا جنوں حوض کوثر کہندے نے حوض نا جنوں حوض آپ ایک کوثر کہندے نے نا اللہ اکبر اللہ اللہ قربان جاواں او ایک حوض دسدا نبی حقانی دا او ایک حوض دسدا نبی حقانی دا سبحان اللہ میرے محبوب دا حوض کوثر نا اللہ اللہ قربان جاواں پاک پیغمبر علیہ السلام فرماندے نے 50,000 دا سال دا دن ہونا ہے اللہ اللہ
کئی ایسے لوگ ہون گے جڑے اپنے اپنے پسینیاں دے اندر ڈبدے نظر آن گے نا لوگوں اللہ کو دعا کریا کرو اللہ قیامت دیاں سختیاں تو پناہ عطا کر دینا اللہ قیامت دیاں ہول لکیاں تو بچا لے اللہ اسی کمزور بڑے ہیں اسی بڑے گناہگار ہیں اسی سیاہکار خطا کار ہیں اللہ ساری دنیا دے پہاڑ ساری دنیا دے پہاڑ سارے گناہوں اللہ پر تیری رحمت تو چھوٹے نے نا اسی بڑے بڑے گناہ لے کے آئے ہیں پر تیری رحمت تو چھوٹے نے اللہ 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 محبوب علیہ الصلوۃ والسلام دے کول جاندے نے آندے نے سونے اپنی امت دا خیال کرو حوضے کوثر لگا ہویا ہے اللہ اکبر اللہ اللہ قربان جاواں تے میرے شیخ پتہ کی فرماندے نے نا نال پیار دے کول بٹھان مینوں کہہ رہے ہو نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر میں پلان والا نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر میں پلان والا پیاس بجھی تے ٹھنڈ پئی سینے پیاس بجھی تے ٹھنڈ پئی سینے تے مل پہ گئی قرآن سنان والا اللہ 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 پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے میرے حوض کوثر ہے اللہ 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 حوض کوثر ہے نا اے عام جہا پانی نہیں جدے بارے حدیث پاک دے اندر ہوندا ہے محبوب فرماندے نے میرے حوض کوثر دا پانی برف نالوں ٹھنڈا ہونا ہے برف نالوں ٹھنڈا شہد نالوں میٹھا تے دودھ نالوں چٹا ہوئے گا سبحان اللہ تے صحابہ پوچھدے نے سونیا اس حوض کوثر دے او برتن کی میں دے ہون گے نا آقا فرماندے نے میرے صحابہ حوض کوثر دے برتن اللہ نے سونے تے چاندی دے تیار کیتے نے سبحان اللہ انشاءاللہ ساں پینا ہے انشاءاللہ پینا ہے اللہ اکبر اللہ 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 پاک دی قسم اٹھا کے کہنا میرا دعویٰ ہے اس چیز دے اندر دعویٰ ہے کہ جیڑا جد نال پیار کردہ ہے اللہ او دا مل کدی بھی ضائع کردہ نہیں جیڑا کسے نال پیار کردہ ہے نا اسی پیار انشاءاللہ حقیقی پیار کرنے سچا پیار کرنے اپنے نبی دے نال انشاءاللہ کردے رواں گے اللہ اللہ میری دعا ہے اللہ سانو آخری دم تک نبی دا محب بنا لے تے شیر پنجاب دا کی کیا کردے سی نا سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال پیار محبت دے والے نال پیار محبوب علیہ الصلوۃ والسلام دے نال اتنی محبت ہے اتنا پیار ہے نا جویں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے والے نال حدیث پاک دے اندر ہوندا نا کہ حضرت عمر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہاتھ دے اندر ہاتھ پایا بازار دے اندر جا رہے نے اللہ اللہ آقا دے نے عمر تو میرے نال کنا کو پیار کرنا ہے آدھے نے سونے اپنی جان تو علاوہ باقی سارے جان تو ود کے پیار کرنا آقا فرماندے نے عمر ان تو اجے مومن ہویا نہیں اجے مومن نہیں ہویا آکھیا سونیا کیوں فرمایا جڑا بندہ اپنی جان تو ود کے میرے نال پیار نہیں کردا وہ بندہ مومن نہیں ہوندا تے فرماندے نے نون نبی نال لگ گئی یاری نون نبی نال لگ گئی یاری سانو رہیاں ہور نہ لوڑا نون نبی نال لگ گئی یاری سانو رہیاں ہور نہ لوڑا تے میرے پیر جائے نہ ہون ہور لکھ کروڑا اگلی گل نہیں کرنا چاہتا میں ایک بات اور کرنا چاہنا ہوں سبحان اللہ می محمد مرشد ملیا جدا روزہ وچ مدینے تے نام لواں جدو پیر سنے دا نام لواں جدو پیر سنے دا تے ٹھنڈ پوے وچ سینے آقا فرماندے نے میرے حوض دے جڑے کٹورے ہون گے نا
آسمان تو زیادہ آسمان دے ستارے جڑے نے نا میرے حوض کوثر دے جڑے برتن ہونے نے نا آسمان دے ستاریاں تو بہتے ہونے نے سبحان اللہ سبحان اللہ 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 مینوں ایک روایت یاد آئی سیدنا حضرت عثمان قید رضی اللہ تعالی صحابہ نو مندے ہو نا نبی پاک دے صحابہ نال پیار کر دے ہو انشاءاللہ گستاخ رسول گستاخ صحابہ دے انشاءاللہ اسی جب تک زندہ ہاں انشاءاللہ انہاں دا مقابلہ کردے رہاں گے مقابلہ کردے رہاں گے اللہ اکبر اللہ سیدنا حضرت عثمان قید رضی اللہ تعالی سیرت دی کتاب دے اندر لکھیا حضرت عثمان نے جدوں او کنواں خریدیا سی نا تسی واقعہ آگے سنے ہی ہے کنواں خریدیا او دے وچ برتن بھریا پانی دا تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے لے کے چلے گئے سبحان اللہ تے حضرت عثمان فرماندے سونیا میں پانی تواڈے واسطے لے کے آیا اللہ اکبر کبیرہ آقا علیہ السلام پانی پیندے نے میں سبحان اللہ تے نال آقا نے پتہ کی فرمایا آقا فرماندے نے عثمان اج تو پلایا حوض کوثر تے میں محمد تینوں پلاواں گا ہیں کون سی آوا لقد رضی اللہ علی المؤمنین کہہ دیو تھک گئے ہو لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجر فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا کون سی آواز والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا محمد رسول اللہ محمد رسول اللہ والذین معہ محمد اللہ دا رسول ہے اللہ نے سنیا جیڑے تیرے نال نے تے نال کون ہوندے نے یار نال کون ہوندے نے یار سونیا جیڑے تیرے نال نے نا زمین تے تینوں پیارے بڑے لگدے نے آسمان تے مینوں پیارے بڑے لگدے نے سبحان اللہ اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون اللہ فرماندے نے لوگ کامیاب ہو گئے فلاح پا گئے تے فلاح پا کے کتے گئے جنتاں دے وارث ہو گئے ہوم الوارثون وقت بڑا تھوڑا سی اس واسطے مختصر کیتا ہے اللہ کو دعا ہے اللہ تبارک و تعالی اج دا احسار ساڈا سارے دا مل بیٹھنا